کدو تک اپنے پیچھے ٹاں گڑیاں کردیاں لاندے جاؤ گے؟ کدو تک اینا جوانوں نو اپنے بٹ مین رکھو گے؟ کدو تک ذاتی گن مین تے ذاتی جناب گھر دے مالی تے کدو تک بناؤ گے یار؟ آخر ایک دن تو بھی سوچ دیں کہ ایسی کادے واسطے بھرتی ہوئے سی؟ ساڑھا G3 تے ہاتھ کادے واسطے رکھایا سی؟ سانو اتنی ٹریننگاں کادے واسطے دیتیاں سن؟ کشمیر بھی لٹ گیا تو اڈے جو سیر ہوتے جناب جو کان ہوتے نہیں رہیں گی. آج غزہ دے بچے اور جناب کائنات دی بڑی دہشت گردی ہاں جی دہشت گردی کدی ہسپتالاں ہوتے بھی کسی نے بم مارن یار، زخمیاں ہوتے بھی کدے کسی نے بم مارن، بچیاں ہوتے بھی کدے کسی نے بم مارن، اور عورتوں ہوتے بھی کسی نے بم مارن. اقبال کہندا کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں. اسی کیڑے زمانے جی آئے یار، کیڑے زمانے چاہ گئے کہ 57 اسلامی ممالک انہاں دے جناب صدور، انہاں دے وزراء اعظم، انہاں دے سپہ سالاروں دے نام لیندے نہیں تھک دے تے او کدھر گئے 57 اسلامی ملک؟ اور کدھر گئے 57 اسلامی مردے؟ ایتھے کسے دے خلاف گل ہو جائے شام تک بندے چک لیتے جانن. اور میں کیا ہوتا غزہ دے وچ بیت المقدس دے واباسیاں دے ہوتے بم گرا دیتے گئے، انہاں دا تو جرم ہی کوئی نہیں. اور جنگ دے بھی کوئی اصول ہوندے. میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے غزوہ احد وچ تلوار بلند کی تھی، این کر کے فرمایا کون ہے جو اس دا حق ادا کرے گا؟ بہت سارے صحابہ آگے آئے، حضور نے نہیں عطا کی تھی. حضرت ابو دجانہ آ گئے، عرض کی تھی یا رسول اللہ اس دا حق کی ہے، اے دسو اس دا حق کی ہے؟ فرمایا اے جس دے ہاتھ وچ ہوے او میدان چوں نہ نسے. سارے نس گئے ہو یار. اج تا موقع سی، اج تا جناب تواڈے گرے ہوئے مرال بھی آسمان نہ لگ جاندے. اج تا موقع سی کہ جناب تسی امت مسلمہ دی او بائیڈن امریکہ دے ایئرپورٹ تے اتر گیا، انہاں دا وزیر خارجہ انہاں دی اسمبلی چ پول گیا، اس امریکہ دا جناب بائیڈن صدر او اسرائیل دے ایئرپورٹ تے اتر گیا، اور جناب بائیڈن جناب وزیر خارجہ انہاں دی اسمبلی جا کے خطاب کہندا کہ اسی تواڈے نال ہاں. تے جناب فلسطینی سوچ دے تا ہنن کہ اے پونے 2 ارب مسلماناں دا قبلہ اول ہے. اس دے نال کون ہے؟ اس دے نال کوئی بھی نہیں جناب. اے چھکے تے چوکے تے نچن والے کو رہ گئے، اے ہن محمد عربی دے غلام نہیں رہے. اگر تسی نہیں رہے تے کلمہ جا کے واپس کر دیو. کیوں حضور اسی تواڈے کلمے دا پاس نہیں رکھ سکتے، اسی بیت المقدس دا پاس نہیں رکھ سکتے، اسی ہن نچن والے رب گئے ہاں، اسی ہن ترانے ریلیز کرنے والے رہ گئے ہاں. ساڈے اندر ہن غیرت ختم ہو گئی. جا کے واپس کر دیو، کلمہ بھی واپس کر دیو، قرآن دی آیتوں کر دیو. یا جناب کہو کہ اسی انہوں نہیں مندے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. ایک جناب تسی آکھو کیا ساڈے نے اے ساڈا مسجد اقصی نہیں؟ اوے مینوں اے دسو ایک چودھری دے نال سلام دعا ہوئے تو اس علاقے دا ڈی پی او بھی ادھر منہ نہیں کردا، وہ کہندا چودھری صاحب اپنے بندے نو سمجھاؤ کوئی گل نہیں. خیر جناب اونچی نہیں بھی ہو گئی تے تہاڈا کوئی گل نہیں، اپنا ہی بندہ یار 57 اسلامی ممالک دا قبلہ اول ہوئے تے او رات نو بمباری کردے ہون. کدھر جائیے یار، کس نو در سنائیے؟ کہنے یہ شر پسند ہے. میں نے کہا اگر قبلہ اول کی بات کرنا شر پسندی ہے تو میں سب سے بڑا شر پسند ہوں. یا رسول اللہ